کیا اولاد اپنے ماں باپ پہ احسان کر رہی ہے؟ ہرگز نہیں، ہرگز نہیں، ہرگز نہیں، ہرگز نہیں، ہرگز نہیں، ہرگز نہیں، ہرگز نہیں۔ اللہ فرمانا کہ تیرا کوئی تیرے ماں باپ پہ احسان نہیں مگر پھر بھی احسان کر، کیونکہ ماں نے شکم تو لے کے تے باپ نے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے تے احسان کیتے نا، ان احسانات بدلے چنا تے احسان کر۔ کیا انسان اپنے ماں باپ دے احسانات دا بدلہ ادا کر سکتا ہے؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قرآن مجید دے پہلے مفسر، آپ کعبے دا طواف کر رہے تھے کہ نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے اٹھا کے طواف کعبہ کروا رہا۔ اس نوجوان نے دیکھا کہ صحابی رسول نے حبر الامہ ترجمان القرآن اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ ابن عباس طواف کعبہ کر رہے ہیں۔ نوجوان قریب آ کے کہنے لگا حضور اجڑی مائی میرے کندھے تے بیٹھی ہے نا یہ میری ماں ہے، اور میں اپنی ماں نو 6 میل دور تو کندھے تے اٹھا کے طواف کعبہ کروان لگے آیا۔ عرب دی اتنی شدید گرمی، عرب دے شدید گرم پتھر، انہاں پتھراں تے چل کے آیا کہ جنہاں پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او کباب بن جاوے۔ اتنے گرم پتھراں تے چل کے میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے لے کے آیا۔ تے سہن حرم دے اندر میں پوچھنا اے چاہنا کہ میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ کیا تو ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا تینو جنم دین لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا اجے ایک چھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری ماں نے تینو بچپن جو دودھ پلایا سی نا اجے دودھ ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہو سکیا۔ تو کون ہے جڑا ماں باپ دے سارے احسانات دے بدلے ادا کرے؟ ہرگز نہیں۔ اللہ فرما لے کہ اولاد اپنے ماں باپ دے کتنا بھی احسان کرے، کتنی بھی خدمت کر لوے، اولاد اپنے ماں باپ دے کوئی احسان نہیں، کیونکہ اولاد اج اپنے ماں باپ دے احسانات دا بدلہ ادا کر رہی ہے جڑا کدے ادا کر سکتی نہیں۔ تو اللہ نے قرآن مجید سے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے ماں باپ تے احسان کرو۔ پڑھا قرآن بھائی، جے تو سائیں جدی سبحان اللہ فرمانی ہے تو میں نے جدی تقریر بھی آن دی ہے۔ میں اردو لیکچر دے لینا وہ بڑا سوکھا جا کام ہوتا ہے، نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ تے جے تو ساں واقعی تقریر سننی ہے پھر اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے بولو سبحان اللہ۔ زور تو ساں کوئی نہیں لایا میں نے پتا ہے، تے زور لگا کے بولو سبحان اللہ۔ ساؤنڈ تے بڑھ صاحب بیٹھے ہیں جی، بڑھ صاحب نو ساؤنڈ تے بیٹھا توجہ ہے جی میرے والے، میں دعا کرنا علامہ صاحب بزرگ آمین سارے اسٹیج والے فرمادن قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہاتھ چوکے اپنا بھی تے نال دا بھی جڑا اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے۔ آج جڑے آئے نا چک پتلیاں والے او گل بار تو پائی محمد شاہد لبا صاحب للہ جی یہ سارا قافلہ یہ بڑے ڈاڑے لوگ نے تو آڑے علاقے دے، انہاں میں نو جاندے علماء دینا کہ آسی صاحب ساڑھے پڑھنا چاہوں دے ہو تو انہی سبحان اللہ کروان دے ہو، یہ تو آڑے کل بولے ہی نہیں۔ کہ تو آڑی بھی عزت دا معاملہ روند نہیں مارنا تے اپنے حصے دا بول کے جانا سبحان اللہ۔ تسی تے ویسے بھی بارڈر تے رہنے والے ہو تو آنڈا تا حاکہ بہتا باندھا تو ہنڈا غیرہ دے نال شریکہ بھی ہے، آواز جاوے نا غیرہ میں انہوں نے پتہ لگے حضور دے غلام حضور دا ذکر سن کے کہ میں سبحان اللہ کہتے لے۔ سبحان اللہ سنیے قرآن، اللہ قرآن مجید چوال دین دا کیویں ذکر فرما رہے ہیں۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
پاک اللہ نے ارشاد فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسری سے پاک اللہ نے ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھی آیت پاک فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ پنجویں آیت پاک اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا ان تمام آیات اللہ نے پہلے اپنا تے پھر ماں پیوں دا ذکر فرمایا کدھر فرمایا میں تو انو وصیت کرنا حکم انو وصیت کرنا کہ اپنے ماں باپ تے احسان کرو تے عبادت میری کرو کدھر فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی کرو عرض کی تھی اللہ تیرا دے شکر ادا کریے تو خالق کے سانو پیدا کیتا کہ ماں پیاں دا کیوں کریے اللہ نے فرمایا جے میں چاہاں تے تینوں آدم ماں بغیر ماں تے باپ دے پیدا کر لواں میں چاہاں تے تینوں حضرت حوا بگو آدم دی پسلی چو پیدا کر لواں میں چاہاں تے تینوں حضرت عیسیٰ برگو ماں دے شکم چو باپ دے بغیر پیدا کر لواں کدھر ماں باپ دوویں کوئی نہیں کدھر پسلی چو پیدا کیتا جا رہے کدھر بغیر باپ دے ماں چو پیدا کیتا جا رہے کر کے دسیا میں کر انج بھی لینا پر کردہ نہیں کر میں لینا انج بھی پر میں یہ پیدا نہیں کرتا میری سنت نہیں میں ماں تے باپ دے وسیلے نہ پیدا کرنا یہ چاہوے کہ رازق تے ہوئی ہے نا آسمان تو پکے پکائے کھانے بنی اسرائیل کے اتارے منو سالبہ تے فرمایا چاہاں تے میں رزق انج بھی کھلا سکنا پر میں کھلاندہ نہیں تو اللہ فرماتا خالق میواں پیدا تے نو ماں پیاں دے وسیلے نہ کراں رازق میواں تے ماں دے شکم میں چاہویں تے ماں دے ناڑو دے ذریعے میں تینوں خوراک دیواں بچپن چاہویں تے ماں دے سینے دے ذریعے خوراک دیواں جوان ہوئے تے باپ دی کمائی کھوا کے تینوں میں جوان کراں تے رازق میواں رزق انہاں دے وسیلے نہ دینا خالق میواں تے پیدا انہاں دے وسیلے نہ کرنا تے جتھے میرا شکر ادا کرنا نال انہاں دا بھی کریا کر جنہاں دے وسیلے نہ رب تینوں پیدا کردا ہے اللہ فرماتا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ ساؤنڈ تسی چلا رہے ہو بٹ صاحب نو بٹھا دو میں 2-3 مرتبہ کہہ چکے ہیں بٹ جی اگے ہو جو گزارا کرا دو میرا تھوڑا جی بھائی تسی میرے والے ویکھو تقریر میں کر رہے ہیں یہ میرا انہاں دا معاملہ ہے گرامی قدر حضرات اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اسی بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لیا اے بنی اسرائیل اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت میری کرے آجے تے اپنے ماں باپ نہ حسن سلوک کرے آجے آؤ میں تو پہلے بنی اسرائیل دی گل سناواں جنہ ماں تے باپ دے ادب کیتے رب نے انہوں کیسے مرتبے عطا فرمائے ایک نوجوان میرے کانے چ کہہ کے گیا کہ باپ دی شان ایک کہہ کے گیا نال ماں دی بھی سنانی ہے میں دوہاں دی کٹھی سنا دینا پئی پہلے سنو ماں کیسی ہستی ہے پھر میں تو انہوں باپ اللہ چلا گا کہ باپ نو اللہ تے رسول نے کیسے مقام عطا فرمائے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرما رہے اچانک راہ وچ تھکاوٹ ہو گئی تھی آپ نے عرض کی تھی یا اللہ تیرا نبی یہاں تھکاوٹ ہوگی کچھ سواری عطا فرما اللہ نے فرما موسیٰ کلیم اس پہاڑی دے پیچھے چلے جاؤ ایک میرا ولی بیٹھا ہے کہ ادھکل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں جب میں پہاڑی دی اوٹ چ گیا تے میں ویکھیا ایک درویش بیٹھا ہے اکھیاں بند تے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے
اکھیاں باندھتے مالک نہ لو لگائی بیٹھا ہے۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام قریب جا کے فرمان لگے بابا جی السلام علیکم۔ بابے اک کھول کے بیکھا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ۔ آپ فرماتے ہیں میں بہ گیا تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ دے کہ میں سوچی پہ گیا بابے نو میں ملیا پہلی بار انہوں میرا نام کنے دس گئے تے بابا اک کھول کے کہنے لگا نبی اللہ جڑا تو ہنو میرے کل بھیج سکتا میں نو تو ہاڑا نام نہیں دس سکتا۔ اچھا بولو۔ آپ فرماتے ہیں میں دائیں بائیں دیکھیا کہ اتنے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، بستی کوئی نہیں، آبادی کوئی نہیں، شہر کوئی نہیں۔ اے بابا سواری کتھوں لے آکے دے گا؟ تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا۔ اتنا کہا کہ بابا پھر یاد الہی علامہ سفوری رحمت اللہ علیہ لکھ دینے کہ حضرت موسیٰ کلیم فرما دینے میں نے خیال آیا کہ بابا میرے دل چھ جھاتیاں پہ مار دے انہیں اے آنکھ کتھوں لئی میرے نبی تائیوں فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دائے اور رب دے نور نال ویکھ دائے۔ یہ اجازت دے وہ تے میں پیر باؤ کلو سا آنکھ دا ذکر چھیڑا او جڑی زمین تے بیٹھ کے خدا دی جنت تے جھاتیاں مار لیتی ہے۔ صوفیاء فرماتے ہیں جڑے ولی ہوندے نے نا او دلاں دے جاسوس ہوندے نے۔ اے ولی دلاں دے جاسوس ہوندے نے، اے دلاں چ جھاتیاں مار دے نے، اے دلاں دے جاسوس ہوندے نے۔ او نبی دے دل چ جھاتی ماریا عارفاں دے سلطان اس اکھ دا ذکر فرمایا تے آپ ارشاد فرماتے نے دل دریا پہلے تے یہ دعا کرو یہ ساؤنڈ سسٹم والا پائی ہے ساؤنڈ بیچ کے نا یہ عمرہ کر آوے کہ جدو آوے تے اللہ انہوں سونا جہور عطا کر دے عارفان دے سلطان نے فرما دل دریا اسم دے جیڑا دل دی رمز پچھان نعرہ تکبیر اللہ دل دریا سمندر ڈونگے کون دلان دیا جانے ہو حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ دے عرش دے رقبے نو 1 کروڑ نال ضرب دئیے تے جڑا حاصل ضرب ہوندہ ولی دا دل او دے نال بھی بڑا ہوندہ ہے دل دریا سمندر ڈونگے حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تے میں نے کہہ لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے اور تو سبحان اللہ بولنے تے تقریر شروع ہونی ہے وہی اج میں صرف کہہ رہا کہ ساؤنڈ سسٹم سیٹ ہو جائے تسی بھی ذرا اپنے موڈ چاہ جو تو پھر میں تقریر شروع کر اج میں تمہید سنا رہا آپ نے فرمایا بابا سواری آ جائے بابے نے ایک باری آسمان وال ایک باری موسیٰ وال ویکھیا تے آسمان تے فضا دے درمیان بدل دا ٹکڑا اڑدا جا رہے ہیں اس بابے نے بدل دے ٹکڑے وال ویکھیا تے بابا اشارہ کر کے کہنے لگا زمین سے آیا اللہ
تے نبی موسیٰ فرماتے نے میں بے کے حیران رہ گیا بابے نے اشارہ کیتا بلدہ دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا بابے نے عرض کی دی نبی اللہ بے جو سواری آ گئی آپ فرماتے نے میں نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیاں تو بلی اللہ نے تے میں نے تیرے کول بھیجے آئے 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں کو نمازاں پڑھ بیٹھا ہے کنیاں کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینے بابے نے نبی دے قدم پھڑ لے عرض کردہ نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا دس بابا شانہ کی چھولیاں نے عرض کردہ نبی اللہ جدوں میں جوان آیا میری بڑیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا عرض کی تھی سونیا جڑ ویلے میری ماں دا آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جاؤ ذرا جانتی واری ماں دے سینے نہ لگ جاؤ اپنے رب نے میں 2 گلاں کرنیاں نے عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اما رو کے کہن لگی نیلی چھت والیا میں ٹر چلی اج میں اپنے پتر تے بڑا راضی چلیاں یا اللہ میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی باری کوئی دعا کر چلیاں 20 سال جو کہندی رہیاں میرا پتر مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا رہی اے میریاں مندا رہا تو ایدیاں مندا رہی عرض کی تھی نبی اللہ اس دن تو بعد میں جدوں میں گیا میرے رب نے مینوں ادوں ہی عطا کر دیتا عرض کی تھی عرض کی تھی جب میں ماں دے سینے تے لیٹے کہ میری ماں دی روح پرواز کر گئی مرنا سارے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دا باپ نہ مرے انہاں تے سر تو سائے نہ جامن نہیں تے پوچھو کسے اس کولو جی دی ماں تے جی دا باپ ٹر گیا انہاں کولو پوچھو جنہاں تے سائے نہیں رہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو گئے نا انہاں والا جڑے ماں باپ عظمت والیاں ہستیاں تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے باپ مرے تے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی ایک دن نبی کریم علیہ السلام نے صحابہ نو عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھ کے جدو صحابہ و رخ انور کیتا صحابہ فرما دینے انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دینا انج میرے کریم آقا دے اتھرو پہ ڈگ دینا نوجوانوں جڑے صحابہ یار دا کدے وضو دا پانی دا قطرہ نہیں ڈگن دیتا انہیں عرض کیتی کملی والے تیرے اتھرو کون ڈگ دے ویکھے عرض کیتی کملی والے جے کسی غم تے دکھ دیتا سانو دسو اسی اپنی اولادہ تو آڑی ظلف دے کنڈل تو وار دئیے کیوں روندے ہو امام بحقی رحمت اللہ علیہ حدیث پاک نقل فرمائی کہ میرے نبی فرمایا صحابہ میں کوئی تکلیف نہیں کوئی تکلیف نہیں عرض کی تھی سونیا پھر روندے کیوں فرمایا میں میری ماں دی یاد پہ آندی اج ماں دی یاد آ رہی ہے میرے آقا نے فرمایا صاحب اج میں پوچھو میرا جی کی کر دائی عرض کی تھی کملی والا کی دل کر دائی فرمایا میرا جی کر دا میں تھے عشاء دی نماز پڑھ دائیں او حجرے چے میری ماں آمینہ بیٹھی ہوئے میری اماں دی آواز آوے دے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دائیں ماں دی آواز آوے
میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں فرمایا پر اج کتھوں لے کے آواں آواز جڑی میں محمد کہہ کے پکارے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا نے پوچھو ماں دی عظمت اے ماں دا بچھوڑا پاپ دا بچھوڑا کی ہوندا ہے ایک دن ابو جہل نے میرے نبی دے سر تے پتھر ماریا سرکار دا خون بہ گیا کملی والے آقا علیہ السلام دی سیرت و صدقے میرے نبی نے اگو کوئی جواب ہی نہیں دیتا ابو چال چاندہ سی یہ جواب دے میں تو ہور مارا پر چپ کر کے نا میرے نبی روندے روندے بیت اللہ شریف چاہ گئے تے ہر میں کعبہ دی دیوار نہ ٹیک لگا کے کعبے والوے کے تے میرے نبی بس اینا ہی آکھیا انما اشکو بسی و حزنی اللہ آکھیا میں کنوں جا کے دکھڑے سناواں کعبے والا میں تو نہیں سنانا آیا سارے غم اپنے سارے حزن اپنی ساریاں تکلیفاں تینوں سنانا آیا سرکار سارا دن کعبے والوے کے روندے رہے نوجوانوں شام دا بیلا چاچا امیر حمزہ شکار کر کے کھا رہے تے آپ دی نوکری کھانا رکھ نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرما دینے رونے کیوں ہیں نوکرانی کہہ لگی کعبے کلوں گزری سا میں بیکھیا محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھیا کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئی چاچے دا خون کھولے آئے جا کے ابو جہل دے سرچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئی نبی کریم نے پھڑ کے سینے دے نال لایا تے رو کے کہنے لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ آندہ لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دے آج کدے میری بھی ماں زندہ آندی انج نکرہ چکلیاں بے کے نہ روندہ پر میں کی کرا آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں تم با ماما باج محمد بخشا ایک کون کرے رکھوالی مائک چینج کرنا پڑ سکتا مائک زندہ عبدالعالیہ چورا شریف یہ مجھ رہ چکے عبدالعالیہ چورا شریف تاجدار قتل نبوت لبائی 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 یا رسول اللہ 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 لبائی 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 یا گرامی قادر رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا نے فرما کر دیا جو میری ماں زندہ ہوتی نا تے میں جو نکرہ چ بیٹھ کے نہ روندا کدے غور کی تھا جو بیٹھ کے نکرے روندا ہوئے تو لوگ کہتے ہیں انج روندا جو میں ماں مر گئی ہے نکرہ چ بیٹھ کے روندے نے جنہ دیاں ماما مر جاندی ہیں جنہ دیاں جوندیاں ہون او تے نہیں نا اولاداں نو رون دیندیاں نہیں اولاداں نو رون دیندیاں جنہ دیاں زندہ ہوندیاں ماں کائنات ایک عظیم ہستی ایسی ہستی کہ گرامی قدر حضرات کوئی نبی کو پوچھے ماں دی قدر کی ہے جدو اممہ حلیمہ فرما دیا میں ہو گئی نا وڈیری تے آپ فرما دیا میں قدر بنو سعد قبیلے چو گزر دی جا رہی تے دو کڑیاں آپ چے گلہ پیا کر دیا تے ایک کڑی دوسری نو پی آنکھیں نہیں سنے ہیں مدینے کا نبی آیا ہے دوسری کہنے لگی ہاں میں سنے ہیں سنے اشارہ کرے تے چاند دے دو ٹوٹے ہی کر دیندہ ہے اما حلیمہ فرما دیئے میں سن دی جاواں تے ٹر دی جاواں ایک بول کے کہنے لگی نہیں میں تے سنیا سورج ڈبا ہوئے دعا کرے تے مڑے واپس آ جاندہ ہے اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں تے ایک کہنے لگی سنیا نہیں پتھر دا کلمہ پڑھ دینے اما حلیمہ فرما دی سن دی جاواں تے ٹر دی جاواں تے ایک بول کے کہنے لگی میں سنیا درختہ نو پیغام بھیجے تے درخت ٹر کے دی بارگاہ چاہ جان دینے اما حلیمہ فرما دی سن دی جاواں تے ٹر دی جاواں تے وچو ایک کڑی بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد
جدو کملی والے دا نام آیا تے اماں حلیمہ انج رک گئی جی میں پیران چ کسے محبت دی زنجیر پا کے روکے آئے. اماں حلیمہ فرما دیا جدو سونے دا نام آیا تے میں خیال آیا نہیں حلیمہ اتھے تیرے لال دیاں پہ گلہ کر دینے. اماں فرما دیا سونے دا نام سن کے میں پھر سونے دا بچپن یاد آیا. کملی والے دا خرامہ خرامہ میرے بیڑے ٹرنا یاد آیا. حوراں تے فرشتیاں دیاں سلامیاں یاد آئیاں. سارا دن کملی والے آقا علیہ السلام نو لوریاں دینیاں یاد آئیاں. اماں حلیمہ فرما دیا دل ہو گیا بے چین تے اندروں ہو کٹھی نہیں حلیمہ نہیں چلنی پتر نو مل کے آئیے چال پتر نو مل کے آئیے. سیال کوٹ دی پنجابی زبان چکاواں تے اماں حلیمہ گھر بھی نہیں گئی تے پاؤندے پیری مدینے وال ٹر پئی. اماں حلیمہ پاؤندے پیری مدینے وال ٹر پئی. ادھر آ فرما دیا میں ٹوری تے مینوں خیال پہ آوے کہ حلیمہ پتر تے پڑھے لکھے ہو تے آج کل ماپیاں نو بھول جاندے تے او تے سنے خدا دے عرشاں تے سانے جوڑے ٹر جاندا ہے. تے ہورے بلاوے کہ نہ بلاوے تے ہورے پہچانے کہ نہ پہچانے. آپ فرما دیا اے وچار کر دی میں بھی مدینے والا رہی. ادھر صحابہ فرما دینے اسی مقام جارانہ تے نبی پاک نہ بیٹھے ہاں تے حضور سانو گوشت تقسیم پہ فرما دینے تے او سامنے گلی تے گلی دا ایک موڑ تے ایک مائی وڈیری موڑ مڑیا تے نبی دی نگاہ جدو مائی دے چہرے تے پئی نا اس سرکار سارا کچھ چھوڑ کے انج ٹر پہ جی میں کسی نو جان دے ہی نہیں. نبی کریم دور کے جا کے نا تے مائی نو جپا ہی مار لیا. مائی نو نبی نو سینے نہ لگا لیا. صحابہ فرما دینے اسی ویکھ رہے بڑی دیر تک مائی سرکار نو تے سرکار مائی دے سینے لگ کے رون دے رہے. تھوڑا دور گزریا نا تے نبی پاک مائی دے نال ٹرے تے مائی نو میرے نبی نے بازوان دا آسرا دیتا. ٹرے ٹرے آئے میں نو سچی دسو جتے کملی والا اٹھ کے کھلویا ہوئے تے صحابہ کو بیٹھے رہے ہونگے اٹھ کے سارے مائی دا استقبال کیتا ہی ہوئے گا نا. مائی آئی نا جدو تے آ کے بیٹھن لگی تے سید عالم نے اپنی کملی مبارک اتار کے نا تے مائی دے قدمہ تھلے بچھا دیتے ہی. مائی سرکار دی کملی تے بیٹھ گئی. صحابہ فرماتے نے ایسا ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی دے سامنے اتحیات دی شکل دو زانو ہو کے بڑے ادب نال بیٹھ گئے. نگاہاں میرے نبی نے جھکا لیاں. صحابہ فرماتے نے ہن مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں. صحابہ فرماتے سا چان ٹٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا درختاں ٹردا ویکھیا پتھراں نو کلمہ پڑھدا تے اسے بھی ویکھیا سی پر نبی دا بچپن اساں نہیں سی ویکھیا. تے مائی نبی دا بچپن چھیڑ لیا. مائی دسن لگ پئی حضور ٹرے کیویں سن. مائی دسن لگی پہلے دن گل کھیڑی کیتی سی ہن مائی سناون لگی کہ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام جدوں بکریاں چار دے سن تے فرشتے کیویں محمد دے بوسے لین وندے سن. اما حلیمہ سرکار دو عالم دا نا ہن بچپن چھیڑ کے بیٹھ گئی. صحابہ فرماتے نے بڑی دیر تک مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں بڑے آرام نال اسی بیٹھ کے نبی دا بچپن سن دے رہے. جڑے ویلے بڑی دیر گلاں ہوندیاں رہیاں نبی پاک نگاہاں جھکا کے بیٹھے رہے. مائی نو جدوں بڑا ہی پیار آندا ہے مائی نبی دا متھا ہی چوم لیندی ہے. فرماتے نے اسی بقدراں تے ناز کرنے آئے جدے قدماں نو مٹی چوم دی ہے جدے قدماں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چومی جاندی ہے. فرماتے نے بڑی دیر دے بعد اچانک مائی اٹھ کے کھلو گئی تے مائی کہن لگی وے سونیا ہن میں چلنی. نبی کریم نے مائی نو 40 بکریاں تا کیتیاں مائی نو درہم تے دینار دتے. مائی ٹری میرے نبی نال نال ٹردے جا رہی نالے میرے نبی روندے جا رہی. ایک مقام تے جا کے مائی رک گئی کہن لگی وے سونیا ہن میں چلنی. نبی کریم نے مائی نو جفا مار لیا تے رو کے کہن لگے اماں جی ذرا جلدی آیا کرو میری ماں کوئی نہیں میرا بھی جی کردہ میں کسی نو ماں آکھاں او مینوں پتر کہہ کے سینے لا لیں. اماں جی ذرا جلدی آیا جے ماں نے متھا چوم کے سینے نال لایا تے کہن لگیاں وے سونیا وے رونا میں آندی جاندی رواں گی. مائی ٹری میرے نبی مائی دی کنڈ ویکھ کے روندے رہی. جدوں مائی چلی گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے بڑی دیر روندے رہی. صحابہ نے عرض کی دی کملی والیا اج کیڑی نصیباں والی مائی آئی ہے. میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شاناں نے. عرض کی دی
سونے شانہ تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی او دا متھا ہی چمی جاندی ہے عرض کیتی سونے مائی کون ہے فرمایا سا میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریا آج محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی فرمائے سمائی دیاں نہیں شانہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دارے آجے اجے تے حلیمہ دائی آئی ہے تے میرے نبی دی رضائی مائی آئی ہے تے جے کملی والے دی اممہ آمنہ آجائے سوچ میرا نبی فرمان دا کہ میں ادب کرے نوجوانوں اج تے ماں بلاوے نا میں تو اڈی گل نہیں کردا تسی دیہات دے رہن والے ہو شہراں دا ماحول دیکھو جا کے ماما روندیاں آندیاں تے باپ قرلان دے تے ماما رو کے آکے کہندیاں آسی صاحب تویز لکھ دیو کو وظیفہ دسو میرا پتر میں نو بلاندا نہیں ایڈے ایڈے موٹے اتھرو ماما جدو آکے روندیاں نوجوانوں تے آکے رو کے کہندیاں حافظ جی میرا پتر میں نو بلاندا نہیں قسم خدا دی میں روزانہ مائیاں دے جدو کسے سننا میرا کلیجہ پھٹ دے اس دردنہ ماما آکے روندیاں میرے تے توڑے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بزرگ لوگاں سنے ہوں گے آپ اپنی تقریریں فرما دے ہوندے سن جدو میں جلسے تے تقریر کریں جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں تے میرے جوان پتر ستے ہوں دے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی ہے اے جلسہ سنن آئے ہو نا اے 2-2:30 بجے تو سا گھر جانا تے جا کے بیکھو جے بہت اندیاں ماما جاگ دی ہیں ہون کی ہاں تنویر طاہری صاحب نو پتہ ہے میری عمر گزر گئی ہن تک دی الحمدللہ حضور دے ذکر دی خاطر سڑکاں دے سائیں قبول فرماون میں رات دے 2:30 بجے وڈیری جی مائی تے رات دے 2:30 بجے سردیاں دی دھنداں دے رات تے میں گلی چ بیٹھی ویکھی تے میں رک گیا میں کہا مائی جی ایتھے خیریت نہ بیٹھے ہو مائی نے جڑا جواب دیتا سن کے تہاڈا کلیجہ تڑپ جائے گا کہہ لگی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا اجے کام تو نہیں آیا اج وہ ٹائم لانا سی تے جے آیا نہیں نا تے میں نو نیند نہیں سی پی آندی تے میں گلی چ بیٹھ گیا ہورے کدو آ جائے جڑی امی نو اکھیاں کڈ کے ویکھ دیو نا تے جڑے باپ نو متھے تیوڑی پا کے ویکھ دیو مینوں کعبے دے رب دی قسم میں چٹی داڑیاں والے بابے رات دے 2:30 بجے سردیاں دیاں دھنداں دیاں راتاں چ سڑکاں کتے کھلوتے پیو پتراں دیاں اڈیکاں کردے بیٹھے نے اس باپ نو ہارٹ اٹیک تے اس ماں دا کلیجہ نہیں پھٹنا جدو پتر جوان ہو کے اکھیاں کڈ کے تے بیوی دے آنکھیں لکھے تے ماں نو ڈانٹے تے جھڑکا مارے نوجوانوں مکی دا کدہ رنگ پیش کرے کہ بابا جی بڑے بزرگ جے میرے کو بیٹھے تے میں کہا بابا جی کیویں دی گزری کہنے لگے حافظ جی اپنی تے نہ غربت ہی گزر گئی پر پتر جوان ہو گئے تے کوئی امریکہ تے کوئی یورپ ٹر گیا تے رب نے بڑے کرم کی تے کوٹھیاں بھی بن گئیاں تے کاراں بھی آ گئیاں تے رب نے فضل کر دیتے نے جی تے غربت بھول گئی میں کہا بابا جی کو زندگی دی حسرت ہوئے کہنے لگے نہیں جی کوئی حسرت نہیں رب نے ساری پوریاں کر دیتی ہیں رب دے بڑے ہی فضل نے تے آنکھیں چ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روندے کیوں ہو تے بابا جی رو کے کہنے لگے حافظ جی ہوئی ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے نا ہن کدے ماں ہوئے جنہاں دیاں ٹر جاندیاں نا انہاں نوں خوشیاں ویلے بھی ماما یاد آؤندیاں تے دکھاں ویلے بھی ماما یاد آؤندیاں عید دن جدو لوگ عید مناؤندے ہوندے نے وہ قبرستان جا کے ماما دیاں قبراں تے روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماما دی قدر کی ہے جنہاں دیاں ٹر جاندیاں نے
مولانا یوسف سیالکوٹی فرما دینے ادھی رات ویلے گھر جانا تے پتر ستے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے اج میں جا کے دروازے تے ہاتھی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے ہیں نہیں تسی سمجھے نہیں بعد لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے نے تے گھر چو جڑی ماں پڑھ تے پینڈو جی وڈیری ہے نا اس ماں نو تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا انہوں مولوی صاحب تے علامہ صاحب کہنا بھی نہیں آوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آوندا وہ پینڈو جی ماں ادھی رات ویلے بس انہیں کہندی ہے وے جوس با وے آگے ہیں فرما دے سن ہو رکھے ڈے پیار نال ادھی رات ویلے جوس با کہندی کلیجے ہی ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جڑ صاحب بڑ صاحب چودھری صاحب کہن والے زمانے چل لکھاں بھی ہون پر او جڑا تینو پپو تے منٹھو کہہ کے ماں بلا دی ہے نا ایک باری وہ ماں ٹور گئی نا پھر دیواران نہ لگ کے تے نکرن چ بیک رویا کرے گا کوئی ہوں جو بلاوے جی میں میری ماں بلاندی سی کوئی ہوں جو بلاوے جی میں ماں بلاندی سی عارف گڑی رحمت اللہ اللہ فرما دینے ماں والے ماں والے جد گودی لیٹن مل جائے کل خزانہ اے ماں باج محمد بخشا اے سارا جگ ویرانا اے ماں باج محمد بخشا اے سارا جگ ویرانا ممبر رسول تے بیٹا نوجوانوں میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام تے مرتبہ ملے ماں دی دعا نل ملے میں اپنے دعوے تے دلیل رکھنا میں کہنا ہے چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بندا ماں دعا کرے پتر صحابی نہیں بندا اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے وہ سارے ماں دی دعا نل مل دے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملدا پاویں خیر التابعین تے سید التابعین پاویں خواجہ اویس کرنی ہوئے تائیوں صحابہ پوچھے یا رسول اللہ خواجہ ویسے کرنی نوے مقام کیوں ملنے فرمایا ماں دی خدمت دی وجہ تو یہ نہیں فرمایا کہ راتاں بڑیاں جاگ دے حالانکہ راتاں زندگی دیاں جاگ کے گزریاں رات مسلح تے دن روزے چ گزردا سی پر یہ نہیں فرما کہ انہیں مقام راتاں جا کے تے عبادت کر کے لینے فرمایا انہوں یہ مقام ماں دی دعا نہ ملے ماں دی دعا میں نے یاد آگی بخارا شہر دی ماں بابا جی نوجوان بچی دی شادی ہوئی کہ انہیں ہر ماں دی طرح دعا کی تھی کہ اللہ میں بھی پتر عطا فرما بولیا جے سبحان اللہ اپنی اپنی ماں دے ذکر واسطے اپنی اپنی ماں دی عظمت دی بلندی واسطے بولو سبحان اللہ بچی دی نوجوان دی بخارا شہر سے شادی ہوئی کیسا جذبہ ہے ماں دا جدہ پتر ہے انہوں بھی پتر نہ پیارے تھے جدہ پتر کوئی نہیں نا انہوں بھی پتر نہ لے پیارے جدہ حجے ہویا ہی نہیں نا تنویر تاری صاحب جدہ حجے ہویا ہی نہیں وہ بھی دعا پتہ کی کر دیئے پتر عطا فرما تے جدہ آ جاوے حالانکہ ماں نو پتہ ہوندہ جب بچہ پیدا ہو گیا نا تے میرے شکم چاہ گیا تے میں نو بڑے پرہیز کرنے پڑنے نے میں آ بھی نہیں کھانا ٹرنا بھی نہیں بوجھ بھی نہیں اٹھانا میں نو تکلیف بھی بڑی ہونی انہوں پتہ ہوندہ تکلیف ہونی ہے اور پھر بھی کہن دیئے پتر دے انہوں پتہ ہوندہ جدو میں بچے نو جنم دینا میری زندگی تے موت دا سوال ہونا پھر بھی کہن دیئے پتر دے تے جدو بچہ گو دے چاندہ نا انہوں ساری تکلیفاں بھول جاندیاں وہ گرمیاں چے ٹھنڈی چیز نہیں کھاندی کہ میرے پتر نو کدرے دودھ دے ذریعے کدرے میرے پتر نو ٹھنڈ نہ لگ جاوے وہ اپنے چسکے موقع دے دی زندگی دے سارے میرے پتر نو کدرے تکلیف نہ ہوئے رات نو جدو 2:30 بجے اٹھ کے بچہ چیخ مار کے روے نا دادی بھی ماں نو کہندی دادا بھی ماں نو کہندا پھپھو بھی ماں نو کہندی باپ بھی ماں نو کہندا نو چپ کرا ماں دی کیسی عظمت ہے جدو بچہ
بچہ رات نو روے نا تے ماں اٹھ کے اپنے سارے دن دی تھکی ماں دی انہیں سوچے آندہ میں رات نو لیٹاں گی، پر بچہ جدو رات نو روندہ نا اپنی پھر نیند قربان کر کے بچے نو گود چلا کے بیٹھ جاندی، تھپکیاں دے کے بچہ سو جاندہ تے ماں بیٹھ کے رات گزار جاندی تے گودی چو بٹھا کے نا تے لٹا کے ہل دی نہیں کہ درے میں ہلی تے اٹھ کے میرا پتر روے نا، ساری رات پھر جا کے گزار دیں دی، سارا دن بچے نا پھر جاگ دی، بڑیاں تکلیفاں نال بچے نو جوان کر دی تے جدو جوان ہو جائے تے ماں دے دکھ پھر بھی نہیں مک دے، اور نوجوانوں بچہ غلط کام کر کے گھر آوے نا تے باپ ڈانٹے تے ماں وچ آ جاندی ہے تے ماں چاہتی ہے جھڑکا مینوں پے جانا میرے پتر نو پیو کچھ نہ آکھے، آپ جھڑکا کھا لیندی، باپ دا غصہ آپ برداشت کر لیندی، بچے نو کچھ نہیں آکھدی، وہ اپنے پتر نو ڈانٹن بھی نہیں دیندی، درمیان چ آپ آ جاندی، ایسی ماں نرم دل ہستی کہ پتر تے کدے ناراض بھی ہو جائے نا تے پتر نو بد دعا نہیں دیندی، پتر نو بس کہندی ہے جا تیری ماں مر جائے، تیری ماں مر جائے، بد دعا پھر اپنے آپ نہیں دے لیندی ہے تے پتر نو کہندی تیری ماں مر جائے، تیری ماں مر جائے۔ گرامی قدر حضرات، ایسی شفیق ہستی گرمیاں دی دوپہر ہوئے نا تے بچہ ستا ہوئے تے ماں اپنا پھٹیا تے گندا جب دوپٹہ بچے تے دے دے تے بچے نو انج لگدا جویں خدا دی رحمتاں چھاں کر دیتی ہے، ایسی کائنات دی شفیق ہستی۔ وہ بچی شادی ہوئی، انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر دے، عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی، سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے کر کر منگیا کر کر عذر بہانے۔ ماں نے دعا کی تھی یا اللہ میں نے جب پتر دے میں گا نا تے ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی تیرے محمد دے نام تے اپنے پتر دا نام محمد رکھا گی تے تیرے دین دا عالم بناوا گی۔ اللہ نے سونا جب پتر عطا کی تطہری صاحب بھائی رحمت اللہ، اس ماں نے پتر نو بڑے چاواں نہ پالنا شروع کیتا، ماں نے پتر دا نام محمد رکھیا، ماں دیاں صدرہ جوان ہون لگ پیاں کیونکہ پتر جوان ہون لگ پیا، پر جدو 2-2.5 سال دا کہ پتر ٹرن پھرن لگیا نا تو ماں دا تے کلیجہ کم گیا کیونکہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے۔ ماں نے غور کیتا تے پتر دیا اکھیاں ہیں نے پر نور کوئی نہیں، پتر پیداشی نبینا ہے، پتر نو تے نظر ہی نہیں آؤں مسلح بچھا کے سجدے جرو کے کہن لگی میں دانی سی منگیا، میں گیا سی پتر دے میں گا نبی دا دین دا عالم بناوا گی، اے اکھا تو نبی نہ ہے، عرض کر دیئے یا اللہ اتے آپ دنیا دا محتاج ہے، رو کے عرض کر دیئے نیلی چھت والے آئے تینوں اپنے محمد دا واسطہ ہی میرے محمدیاں اکھاں دا نور دے آجائے، روندیا سجدے چی ماں بھی اکھ لگ گئی، ایک سونا جا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لیں اللہ نے تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا ہی۔ ماں نے اٹھ کے وکھیا پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا ہے، اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی آمین آمین آمین۔ 6 لاکھ حدیثاں زبانی یاد نبی دیاں تے دنیا امام بخاری کہندی، جب پوچھ جا کہ امام بخاری دی قبر تو اے مقام کی میں ملیا تے کہن گے پلا ہوئے ماں دا، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ۔
ہاتھ چوک کے بولو گے میری تسلی ہو جائے گی کہ میں جاگ دی اجتماع چ بیٹھا ہوں. اونچا بولو سبحان اللہ. اے پاک پتن شریف ٹوڑ جو تے نعرے لگ دے نا بابا فرید دے. اللہ محمد جا یار حاجی خواجہ قدم فرید بابا فرید لنگر کھانا چکے. اللہ محمد جا یار حاجی خواجہ قدم فرید حق فرید یا فرید. جاؤ پاک پتن شریف. پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام. حضرت فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا فرید الدین گنج شکر شکر دا خزانہ. تھوڑا جا حوالہ بولو بار آواز نہ جاوے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے. شان بھی سنی جاؤ تے اپنا حصہ بھی پائی جاؤ نا سبحان اللہ والا. شکر دا خزانہ. بابے نو شکر اینی پسند اینی پسند اینی پسند. ایک دن تاجرے کا گزر رہا بوریاں بھر کے شکر دیاں جا کے منڈی بیچن واسطے تے بابا جی نو شکر دیا ہی نا خوشبو تے قریب آکے فرما دے آ بوریاں چکی ہے. انہوں پتہ سی بابے نو شکر بڑی پسند ہے. بابا جی کہنا کھول کے کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو رہا. کہنے لگا بابا جی یہ نمک ہے. بابا فرید فرما دے چلو جی نمک ہی ہوئے گا. منڈی جا کے جدو بوریاں کھولیاں تے سارا ہی نمک. انہیں ویکھے تے لکھاں دا نقصان ہو گیا. دوڑ گیا کہ پاک پتن بابے فرید قدم پھڑ لے. کہنے لگا بابا جی معاف کرے آج ان نمک نہیں شکر سی. فرمایا چلو جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے منڈی بوریاں کھولیاں ویکھیا ساری شکر بن گئی. بڑے بڑے ولیاں نو خبر ملی. انہیں کیا بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی ہے. شکر دا نمک تے نمک دی شکر بنا لیندہ ہے کیونکہ قلم ربانہ ہاتھ ولیاں دے. قلم ربانہ ہاتھ ولیاں دے. ولی لکھن جو من بھاوے ولیاں نو رب طاقت بخشی لکھے لیکھ مٹاوے. او بابا فرید بچپن چم امی نے فرما پتر نماز پڑھی کر. عرض کی تھی امی نماز پڑھیے تو کی ملتا. ماں نو پتا سی شکر انہوں بڑی پسند ہے. امی فرما لگیا پتر فرید نماز پڑھیے تو اللہ شکر دیندہ ہے. اذان ہوئی تے آکے کہنے لگے امی جی نماز پڑھیے. ماں جی فرما لگیا فرید تو وضو کر پتر تے میں مصلی بچھاواں. فرید وضو کر رہے تھے. ماں نے شکر دی پوڑی بنا کے نا تے مصلی دے نیچے رکھی. جدو نماز پڑھ کے پارے ہوئے نا تے سلام پھر کے کی تھی امی شکر تے نہیں ملی. تے امی فرما لگی پتر جدو نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے ہوندی ہے. مصلی اٹھایا تے شکر دی پوڑی نکلی کھادی لطف آیا. اگلی اذان ہوئی تے پھر آکے کہہ لگے امی پھر نماز پڑھیے. ماں نے فرما پتر تو وضو کر میں مصلی بچھاواں. پوڑی بنا کے نا تے شکر دی تے ماں نے مصلی دے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے پھر پوچھا امی شکر. فرما بیٹا آکھیا نا مصلی دے نیچے ہوندی ہے. مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا. شکر کھلا کھلا کے ماں نے پتر نمازی بنا لیا. کیسیاں پاک باز ماما سن نا. وہ کیسیاں نفسیات دی ماہر ماما سن. وہ کیسیاں چائلڈ سپیشلسٹ سن. آج تے بال کٹان والیاں ادھے بازو پان والیاں ماما آئیاں تے پتر ہو گئے ڈکیت پیدا. ایک ماں ہوندی سی نا پوچھو بابے نو او جڑی کھنڈ کٹ دی سی وہ جڑی کھدر دی چادر سر تے لے کے نا تے تہجد دی نماز پڑھ کے تے فجر تو پہلے پہلے لسی رڑکن بیٹھ جاندی سی. تے نالے لسی رڑک دی ہوندی سی نالے پتر نو دودھ پلاندی ہوندی سی نالے سورہ یاسین پڑھ دی ہوندی سی. پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. کدے وہ کھدر دی چادر والی ماں واپس آ جائے فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے. پر کدے وہ کھدر دی چادر والی ماں بھی تے واپس آوے نا. کدے او حیامہ والی او کنڈ والی ماں بھی تے واپس آ جائے نا. گرامی قدر حضرات شکر کھلا کھلا ماں نے نمازی بنا لیا. ایک دن فرید بارو کھیل کے آئے تے آکے نا تے آپ ہی مصلی بچھایا تے نیت کرن لگے تے ماں کہہ لگی وے فرید وے پتر وضو تے کر لائے. عرض کی تھی امی آج بارو ہی کر آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی. ادھر کمرے چمانے بھی مصلی بچھا کے سجدے چی عرض کر دیاں نے عرض کر دیاں رب آج ماں دی لاج رہ جائے. آج جے شکر نہ ملی میرا پتر کدھر بے نمازی نہ ہو جائے. اماں نے
اس درد نہ رو کے دعاواں کیتیاں فرید نے مصلی اٹھایا دیکھے مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے عرض کر دینے اماں آکی ہے اماں دوڑ کی آئی اور شکر کوئی نہیں آکے دیکھا شکر دا دریا چل جائے عرض کر دینے امی آکی ہے متھا چون کے سینے لگا کے فرما دیا نے پتر اگے میں رکھ دی رہی ہوں آج انہیں رکھی جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ کسے بھی بابے دی قبر تے جا کے پوچھ لو بابا جی یہ مقام کتھوں لے مراقبہ کر کے ویکھ لو بابے قبر چو بول کے آج بھی آکھن کے پلا ہوئے امیدہ بھائی غوث پاک نہ بڑا ولی تے نہیں کوئی وہ بولو موتی علی سرکار بولو سبحان اللہ آج بھی جا کے پوچھ لو بغداد بابا جی یہ مقام کتھوں لے جے حالانکہ غوث پاک کو بابا جی نے جنہوں نے زندگی دے 40 سال عشاء دی نماز دے وضو نال فجر دی نماز پڑھی ہے بابا جی فرماتے نے غوث پاک رضی اللہ تعالیٰ فرماتے نے میں 7 سال ہر رات ایک پیر تے کھلو کے قرآن پڑھیا پورا 7 سال ایک پیر تے کھلو کے فرماتے نے میں پورا قرآن ایک رات چ پڑھیا پر جدو پوچھئے نا کہ اے مقام کتھوں لے تے فرمامن کے پلا ہوئے امی دا جنہیں اکھیا سی عبدالقادر پترہ مرنوں مر جائیں جھوٹ نہ بولی یار امام ابو حنیفہ نہ وڈا امام تے کائنات نہیں نا امام الائمہ نے امامہ دے بے امام نے امام مسجد سن آپ دی مسجد بالکل گھر دے نال امام مسجد صاحب تے انہاں دا نام سی حضرت عمر بن زر تقریر چنگی کر لیندے سن آواز ذرا سریلی سی علم دی کمی سی امام ابو حنیفہ تے پھر علم دے امام سن نا عورتاں نہیں دیکھ دیا علم کنا ہے وہ آواز دیکھ دیا آواز کتنی حسین ہے تقریر اچھی کر لیندے نے ماں نے نا اپنے پتر ابو حنیفہ نو بلا کے کہنا اے ذرا عمر بن زر کول جاویں تے ذرا میرا مسئلہ پوچھ کے آویں اپنے ویڑے پتر امامہ دا بھی امام ہے جدے بوئے امام محمد ورگے تے امام ابو یوسف ورگے آکے تے زانوے تلمز طے کر کے علی بات آسا پڑھ دینے اپنا پتر ہوئے تے او تقریر مولی صاحب چنگی کر دیتے ماں نے روز کہنا جامی ابو نیفہ دے ادھر عمر بن زر کو مسئلہ پوچھ کے آمیں تے آپ نے ٹور پہنا مسیحتے جانا تے مولی صاحب اٹھ کے کھلو جانا حضور تسی کدھر فرمانا مسئلہ پوچھنا ہے تے انہاں عرض کرنی حضور ساری دنیا تو انہوں مسئلے پوچھنا دیو تسی منوں فرمانا ماں دا حکم ہے نا آپ نے کہنا جی امی نے اے مسئلہ پوچھا ہے مولی صاحب کہنا یہ تے منوں آؤندہ ہی نہیں فرمانا پھر انج کرنے تینوں میں دسنا تو منوں دس میں ماں نوں دساں گا پوچھ عظمت والے کو نہ ماں دی خدمت نہ مقام لے امام حسن نال وڈا امام ہی کوئی نہیں بولے سبحان اللہ اور پتر علی دا ہوئے تے حسین دا بھی امام ہوئے ادنا وڈا امام کون ہو سکتا امام حسن بچپن سی تے ایک دن سیدہ زہرا پاک فرما لگی حسن پترا میں تیری ماں لگنی ہاں بچپن تو میں تینوں پالیا تو بیٹا تو میرا لال ہے تے میرا وڈا پتر ہے تے حسین بھی میرے نہ کھانا کھاندے نے زینب میرے ہتھوں کھانا کھاندی ہے تے کلثوم میری بیٹی بھی میرے تو میرے نہ کھانا کیوں نہیں کھاندا تیرا دل نہیں کردا امی نہ کھانا کھاواں چھوٹی جو عمر 2.5 سال دی تے عرض کیتی امی میرا دل کردا میں بھی اپنی امی نہ کھانا کھاواں فرما دیا بیٹا کھاندا کیوں نہیں تڑپ جاؤ گے حضرت امام حسن نے فرمایا کہ دن امی میں تے تسی کٹھے بیٹھے ساں تے میرے تے تواڈے درمیان کھانے دی پلیٹ سی تے مینوں خیال آیا اسے لقمے تے میری نگاہ پہ جائے اسے لقمے تے میری ماں دی نگاہ پہ جائے تے میں امی نال پہلے وہ لقمہ اٹھا کے کھا لواں کدھر میری ماں دی بے ادبی نہ ہو جاؤ کدھر میری ماں دی بے ادبی نہ ہو جائے عظمت والے سارے نے عظمت ماں دی دعا نہ لئیاں عظمت والے سارے نے عظمت ماں دی خدمت نہ لئیاں مکہ دا کدھر تذکرہ چھیڑا حضرت سخی سلطان باہو اے میں تذکرہ چھیڑ چھڑیا تے پھر کئی راتاں گزر جانی ہے جب میں ایک بابے دی گل سنائی تے جوان ہوئے تے ماں کہنے لگی جا پتر سلطان باہو جا کے مرشد تلاش کر سلطان باہو نے اپنی امی نہ بڑا پیار سی آپ اپنے اشعار فرما دینے
آپ دی ماں دا نا سی راستی تے فرماندے سن راستی از راستی آ راستی راستی از راستی آ راستی فرماندے سن بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں راہ راستے لایا ہے جنہیں میں سدھی راہ تے لایا ماں کہنے لگی جا پتر سلطان باہو فرماندے ہوندے سن میری ماں باہو نہ رکھے ایک نقطہ ہور پا دیندی نا تے یاہو بن جانا سی ماں کہنے لگی جا مرشد تلاش کرتے اے جو آج نوجوان نہیں کہندے میری امی میرا مرشد ہے میرا ابو میرا مرشد ہے منو مرشد کی لوڑے ایک غلط جملہ ہے ابو بکر دے ماں پہ بھی حسن عمر دے بھی حسن مولا علی دے بھی تے عثمان غنی تے بلال تے طلحہ زبیر تے ابو ہریرہ سارے دے ماں پہ حسن پر انہوں نے نبی دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کر کے دسیا ماں پہ ہوندے نے مرشد مرشد ہی ہوندا ہے ماں پہ جسم دی پرورش کر دے نے مرشد روح دی پرورش کر دے ماں پہ جسم دے راکھے ہوندے نے مرشد ایمان دا راکھا ہوندے ماں کہنے لگی جا پتر مرشد تلاش کر عرض کی تھی امی جی تسی میرا مرشد ہو آکھیا میں ماما مرشد نہیں جا مرشد تلاش کر انجنا ماں نے مشرق والی اشارہ کیتا آج لی سبحان اللہ تسا ہون فرمائی اے دا مطلب ہوندہ آسی صاحب بس کرو اجے تے میں شروع ہویا آتے کئیاں دا رنگ اڑ گئے کہ لگ دا سی صاحب فجر پڑھا کے جانی ہے نہیں میں جلدی جان چھاڑ دے مانگا بندے پھر بھی کدے متھے لگنا ہوندہ ہے میں رات بھی سرگو دے سا اس تو پچھلی رات بھی 3 تقریرہ فیصل آباد فروخ آباد گجرہ والا اس تو پچھلی رات میں جھنگ سا صبح بھی طویل سفر ہوئے گا تے ہون تو آڑی سبحان اللہ دسنے تو سا میری تھکاوٹ اتارنی ہے تے میں تو ہولے ہولے مدینے چھاڑا ہونا ہے جنہیں میرے نال چلنا نا او بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدہ نال دا بندہ تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ ماشاءاللہ ماں نے انج مشرق والی اشارہ کیتا تے ایسا ماں دا فرما بردار سلطان باہو مشرق والی ٹور پہ مرشدی تلاش کر رہے تھے راج کسے دسیا کہ اے نال دے پنڈ کے ولی رہندے نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ تے بڑے پائدے ولی نے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ گئے تھے حضرت شاہ حبیب قادری نے جا کہنے لگے بابا جی میں بھی مرید بناؤ شاہ حبیب قادری رحمت اللہ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن پانی ابلدہ رہندہ ہے جیڑا نواں مرید آندہ انہوں فرما دینے پانی بیچ ہاتھ بگو وہ ہاتھ ڈبوندہ ہے انہوں ولی بنا دیندے آپ گئے تھے حضرت سید عبداللہ حضرت حبیب قادری فرما لگے پتر جا تو بھی او جا کے پانی چا ہاتھ ڈبو تے ولی بن جا ہاس کے کہنے لگے بابا جی میرا دیگ نہ کام نہیں بننا کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے آکھیا جی میرا دیگ نہ کام نہیں چلنا بابا جی نے ویکھیا متھے چ نور ولایت چمک دے بابا جی نو خیال آیا اچھا یہ تو محنت کر کے ولایت لانی ہے تے جا پھر محنت کر انج کر کے میرے مریداں نو وضو کرایا کر تے مسجد دی پانی ٹینکی بھریا کر آج تیری ڈیوٹی ہے دریا تے گئے ایک کوئی لوٹا بھر کے لیا کے ٹینکی چوڑے لیا تے ٹینکی ایک کو لوٹے نال بھر گئی پرانے مریداں آکے عرض کیتی ہے کوئی نواں منڈا آیا بابا جی کو لوٹے نالی ٹینکی بھر دیتی ہے شاہ حبیب قادری نو خیال آیا نو میں چیک نہ کرا ہے کی ہے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظراتی اوجھل ہو کے غائب ہو گئی سخی سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک کھیت وچ ہل پہ چلا دے نہیں تے جا کے ہل تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی ساڈے ہوندے ہل تسی تے نہ چلا ویکھیا ایتھے بھی آ گیا دامن پکڑیا تے آکے آستانے تے جب بیٹھن لگے تے شاہ بھی پھر غائب ہو گئے سلطان باہو بھی غائب ہو کے پیچھا کیتا ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد اندر قاری بن کے بچیاں پہ سبق پڑھا دے نہیں سلطان باہو بچہ بن کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی مینوں ہی پڑھایا آپ نے ویکھیا ایتھے بھی آ گیا پھر دامن پکڑیا تے آستانے تے جا کے بیٹھن لگے تے شاہ بھی پھر غائب سلطان باہو رحمت اللہ علیہ بھی پیچھا کیتا دیکھے شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے ہندوانو تلک پہ لگا دے نہیں تے سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی تلک مینوں بھی لایا جے شاہ جی دامن پڑ کے آستانے تے لے آئے فرمان لگے منڈیا میں تے زندگی دیا راتا مسلح تے گزار کے اے مقام لینے تو کتھوں لگے آئے ہاتھ جوڑ کے
شاہ جی جڑیاں منزلاں تسی پہ وکھاندے ہو اے تے ماں نے دودھ پلاندیاں وکھا دتیاں سبحان اللہ پتہ چلیا مقام والا کوئی بھی ہوئے نہ مقام ماں دی دعا نہ لی ملے نے جدوں ملے نے میں دسنا چاہنا میری ملت دے نوجوانوں کسے پو لکھے چ نہ رہ جایا جے کہ ہورے ماں نو جھڑکا مار لیا تے گل کوئی نہیں نا نا مینوں کعبے دے رب دی قسم ہے جڑے مصلیاں تے بیٹھ کے منزلہ طے نہیں نہ ہوندیاں ماں دی دعا نال طے ہو جاندیاں پر اے دا اے مطلب نہیں ہے کہ ماں دی شان سن کے تسی ابو نو دھکے مارنے شروع کر دیو کیونکہ گڈی نمی لے کے تسی پیچھے لکھ دو یہ سب میری ماں کی دعا ہے نا کوٹھی نمی بنا کے اتنے لکھ دے ماں کی دعا جنت کی ہوا ابو نے دعاواں نہیں سن کیتیاں ابو نے دعا نہیں سکی تھی ماں نے کیتی سی اس ویلے تو انہوں باپ دا چیتا نہیں آؤں کہ میں لکھا میری ماں باپ کی دعا ہے کی وجہ باپ ایک مظلوم ہستی ہے شاعرہ نے کلام لکھے تے ماں تے مصنفین نے کتابہ لکھیاں تے ماں تے یار ادیبہ نے ادب لکھیا تے ماں تے لوگاں نے گڑیاں تے نام لکھے تے ماں کی دعا تے باپ ایسی مظلوم ہستی ہے بابا کدے بولے انہوں کہندہ ماں دی خدمت کر دینے میرے لیے ہی بڑی ہے پر اللہ رسول نے باپ نو محروم نہیں رکھیا جدو آئی نا رب دے قرآن دی واری جدو رب دی کتاب دی واری پڑھا قرآن جاکھو سبحان اللہ ہن میں لگا بابے دی شان سناون ہن میں ویکھنا کیڑا مینوں پتہ ہے سبحان اللہ ایتھے اوکھی نکل دی ہے کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوندا ہے پر میں ممبر رسول تے بیٹھ کے جو تانوں پیغام دینا ہے تے میرا پیغام ضائع نہ کرو میری ملت دے نوجوانوں ہن سونا باپ دی عظمت کی ہے اللہ نے قرآن مجید کی ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما الف لام میم دی الف تو لے کے تے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو رب نے قرآن چ ماں دی شاناں بڑیاں بیان کیتیاں پر پورے رب نے قرآن چ پورے چ کدرے ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن دی سورہ بلد وچ فرمایا ووالد اللہ فرماتا مینوں قسم ہے ابو دی باپ دی قسم ہے عرض کی تھی یا اللہ لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں اللہ فرما میرا تے باپ کوئی نہیں پر تیرے پیو دی قسم چک کے میں دسنا چاہنا جگ میریاں قسماں چک دے میں تیرے ابو دی قسم چک کے دسنا چاہنا میرا تے ابو کوئی نہیں پر ابو دا حیا کری میں رب ہو کے دیا قسماں چک دا وہ جدیاں رب قسماں چکے اللہ فرمائے والد اللہ فرمائے میں قسم باپ دی میری ملت نوجوانوں جنت ماں دے قدمہ تھلے اور او جڑی جنت تیری تے میری ماں دے قدمہ تھلے بنا اس جنت دے 8 دروازے نے امام بخاری نے الادب المفرد اندر حدیث لکھی ہے کہ میرے نبی فرمایا کسی جنت دا مین گیٹ بیکھنا بولے آجے سبحان اللہ ابو واری بھی ہوں جی بولوں جی میں امی واری سبحان اللہ بولے سب میرے نبی فرمایا کسی جنت دا مین دروازہ تے گیٹ ویکھنا جی یا رسول اللہ فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ تیرا ابو جنت دا مین گیٹ ہے وہ جڑی ماں دے قدمہ تھلے جنت ہے نا وہ جنت دیاں کندھاں ٹپ کے نہیں جانا دروازے چو گزر کے جانا تے دروازہ ابو ہے میرے نبی فرمایا پاویں دروازہ ضائع کر دے پاویں سنبھال کے رکھ لے ماں والی جنت چ ایسے دروازے چو گزر کے جانا ہی تے جے اے دروازہ بند ہو گیا نا تے ماں والی جنت چ نہیں جا سکتا پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کدے غور کیتا جے یار جنت ماں دے قدمہ تھلے او جڑی مائی جی دے قدمہ تھلے جنت ہے وہ ساری زندگی روٹی تے ساڑھے ابو دی پکاوے اپنے قدمہ تھلے جنت ہے تے کپڑے بابے دے دھوے جتی بابے دی پالش کرے میری ملت دے نوجوانوں ایمانداری نہ دس کے سوچ کے دسو وہ یار جی دے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی میرے نبی نے فرمایا جڑا سویرے میرا غلام اٹھ کے سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے
تے مسکرا دے وے تھکے تے نہیں بس میں تھوڑی دیر تہاڈی ہور سما خراشی کر کے پھر اجازت چاہنی ہے جڑا غلام فرما سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اس نوجوان دی گل نہیں جڑا چوکے چکھلو کے ساری رات اپنے یاراں نال گپا لگاوے تے ہوٹلنگ کرے شام نو گھر آوے تے ماں بلاوے متھے تیوڑی ابو نو جھڑکا مارے بہناں نو گالیاں دے او دی گل نہیں میرے نبی فرما جڑا میرا غلام سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے یہ بھی نہیں آکھے ابو جی دے قدم دباوے یہ بھی نہیں فرمائے ابو جی دا حال پوچھے سلام لبے ابو جی نو تنخواہ لے آکے دے نہیں میرے نبی نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکراوے یعنی خوش ہو جائے ابو نو ویکھ کے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے ایسا لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے اللہ سارے اندر نصیبہ چکرے سیالکوٹ لاہور سلام آباد ایئرپورٹ تے کھلو جاؤ تے حاجی صاحب آمان تے پوچھا جے حاجی صاحب حج کر کے آئے ہو سرٹیفکیٹ وکھاؤ کوئی سند کوئی گارنٹی کارڈ کہ سعودی عرب والوں دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب تو حج قبول ہو گئے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ میں کر آیا کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے کعبے گیا اور حج نہ قبول ہوئے فرمایا پر سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرایا کر رب قبول حج دا ثواب قبول حج دا ثواب دے ادھر آواز ہے کملی والا روز ابو نے جڑا روز 2 باری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب ادھر آواز ہے کملی والا جڑا ابو نے روز 3 باری ویکھے فرمایا نو 3 حجاں دا ثواب اور بارو آواز ہے کملی والا جڑا روز ابو نو 4 باری ویکھے سرکار اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر پامیں حج کرتے پامیں ضائع کر دے او 7ویں منزل تے 20ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر ویلے جڑا سعودی عرب ابو دیہاڑی لگا کے آندا نا وہ اس واسطے لگاندا کہ میں تے گرمی چ رہ لواں پر پاکستان میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے افسر بن جائے رب کعبہ دی قسم باپ اپنے جوندے ہونا تے انج لگدا جویں سارا بازار ہی میرا ہے جڑی چیز دے ہاتھ رکھنی میں وہی مل جانی تے جنہ دے ٹر جاون انہاں نوں انج لگدا جویں آسمان دے علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دینا معمرے تے بھائی ماں پہ مک دے پیر مرن بیڑا بیلا مک جاندہ جے میلا اے باپ مرنے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا میاں شاہ فرما دینے باغاں دے وچ ہریل توتا ربے اونا داوالی آمین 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 نوجوانوں باپ اتنے بڑے اجتماع کو ایک بندہ میں نے اٹھ کے کہے کہ آسی صاحب میرے کو گارنٹی ہے میرا رب راضی ہے کوئی گارنٹی ہے نہیں نا کوئی پیمانہ نہیں کوئی انسان تول کے دسے پر میرے نبی نے ایک پیمانہ تے کسوٹی دیتی حضور نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا رب راضی کہ ناراض ہے تے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر جی میں سنا دوں سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا جو تیرا ابو راضی ہے سمجھی خدا راضی ہے
تے جے باپ ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے اپنے اپنے گریبانہ چ چھاتی پا کے ویکھ لو جے گھر وچ ابو تے امی راضی نے تے سمجھو خدا راضی ہے جے گھر چ ماں باپ ناراض نے تے سمجھو خدا ناراض ہے اج گھر جاؤ تے جا کے اپنے ماں باپ راضی کر لو تے اپنا رب تے رسول راضی کر لو انہاں دی رضا وچ رب دی رضا جے تے انہاں دی رضا وچ خدا دی ناراضگی جے آخری جملہ سنا کے تے میں حضرت داعیہ قلبی واقعے دی فرمائش میں 5 منٹ سنا کے اجازت چاہواں جے تسی یہ چاہتے ہو نا کہ کل تہاڈی اولاد ادب کرے میری یاد رکھے جے گل میری ملت دے نوجوان میں تہاڈے نال مخاطب ہاں ابو کدے سختی کر دینا تے گرم بول پین تے اس ویلے اپنا سر سٹ کے ہس کے برداشت کر جانا انہوں ہی وبالوالدین احسانا کہندے نے جدو امی ابو گرم ہونا اس ویلے انہاں دی ڈانٹ نو سن کے ہسنا تے مسکرا دینا غصہ نہ کرنا آنکھیں چک پا کے نہ ویکھنا متھے تیوڑی اس ویلے نہ پانا اس ویلے اپنی ماں تے باپ دے غصے نو ہس کے برداشت کرنا انہوں ہی ماں پیاں دا ادب کہندے نے لہذا جدو غصے چون اس ویلے محبت نہ پیار نہ برداشت کریا کرو انہاں بل اکھاں کڑ کے تیوڑی پا کے نہیں ویکھنا انہاں دے نال غصے نال نہیں بولنا اللہ فرماندا ہے ولا تنہرہما انہاں نو ڈانٹنا نہیں اللہ فرماندا ہے کہ اف لکم انہاں کو اف نہیں کہنا ہوں نہیں کہنا انہاں دے سامنے اونچا نہیں بولنا ڈانٹنا نہیں آؤ میں آخر تے حضرت داعیہ قلبی دا واقعہ سناواں تے پھر تانوں تے مینوں اجازت سنا دیواں جے آکھو سبحان اللہ ایک واری ہور بولیا جے بس میرا دل کردہ مسجد دیاں دیواراں اگلے سال تک سبحان اللہ دی آواز نہ گونج دیاں رہن انج بول جاؤ سبحان اللہ اے انٹرنیٹ تے تہاڈی تقریر انہاں نوجواناں جاندے چڑھا دینی میں جے گھر نہیں پہنچدا تے ایک ماشاءاللہ ساڈے ٹی وی والے بیٹھے نے بھائی جان اے ہر جمعہ بھی ریکارڈ کر دینے سیال کوٹ جا کے تے انہاں میرے گھر پہنچ تو پہلے تقریر یوٹیوب تے چڑھا دینی ہے تے پوری دنیا نے ویکھنی ہے تے انہاں آکھنا بھائی آسی صاحب ساڈے علاقے چاہندے نے تے انہی سبحان اللہ کرواندے نے تے اپنے سیال کوٹی انہاں کولوں بولدے ہی نہیں کہ تو آڈی بھی عزت دا معاملہ روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ حضرت داعیہ قلبی والا واقعہ میرے نبی ایک دن مدینہ شریف دی گلی چ جا رہے تھے سونا جا نوجوان ملیا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ متارج النبوہ فرماندے نے کہ اتنا سونا کہ قبیلیاں دیا عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا سرکار نو سونا لگا تے رات نو دعا کی تھی اللہم مرزق اللہ سلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی صبح داعیہ قلبی روندی نبی پاک دے قدمہ چاہے تے ہاتھ جوڑ کے کہہ لگے جی میں مدینہ طیبہ دی قریب ایک گاؤں دا سرداراں 700 افراد دی قبیلے دا سرداراں پیغام سناؤ جڑا اللہ دے کے بھیجے حضور نے اللہ دی بات نیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا داعیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لوں مگر میں گناہی انہیں کر کے آیا رب نے معافی نہیں کرنا سرکار نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہنا انہیں کلمہ پڑھیا تھے پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا عرض کی تھی سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ سی قبیلے والے پتر پیدا ہوئے تے پال لینے آتے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کرا دینے آتے تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہون نا تے کہندے نے بڑا افسوس ہویا تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھے ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکاں دینا ایسا قرآن مجید اللہ نے بیٹی دی شان بیان کی تھی فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹی دیواں جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ پتران دا ذکر بعد چ کیتا بیٹیاں دا ذکر پہلے کیتا نوجوانوں میرے نبی زارو کی تار رو پہ تے جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ رو وہ نہ تے اللہ فرما دے نو کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری
معافی مل گئی داہیا پھر رو رہے حضور فرما ہون کیوں رونا عرض کی تیلا جب اللہ اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا میرے کریم فرما او بھی سناؤ عرض کی تی یا رسول اللہ گھر چ بچی دی ولادت دا ویلا سی میں تجارت واسطے ہندوستان دے دور دراز کسی ملک چ جا رہا کئی سال واسطے تے بیوی نو کہا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دینی کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جدو میں دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیئے تو کون ہے میں پوچھے تو کون ہے انہ تیاں نو پیوان تے بڑے مان ہوں دے کدے غور کی توبے کہ کو بھائی اپنی بہن جھڑک مارے نا تے وڈیرا جے ابو تڑپ جاندہ ہے تے کہندہ خبردار میری دینو جھڑکنا مارے ہو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جیوندہ ہے اس ویلے تیاں دے مان پیوان دی ذات تے وادے جاندے عید دہاڑے بھی آ جانتے ویران تو سوٹ نہیں مانگ دیاں بڑے باپ تو مانگ دیاں کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ کہ بھائی نکار کر لیندے نے باپ تیاں نو کہتے نا نہیں کر دے اور بیٹی جنہیں اپنا باپ جے بیکھے نہیں انہوں جدو دائیہ قلبی پوچھا نا تو کون ہے تے او دھی اپنے مان نال کہہ لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی لاج پالا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہوں میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والا میں نہ یکھا بچی لے میری اللہ نو جب مار لے آؤ روکے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجہ مار دی رہی ہوں عرض کی تھی کملی والا میں بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دا یا مارینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نوال مل دی ہے انی پیاری بچی میرے خون میں کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا اپنی بیوی نو آکھے آئی انہوں تیار کر میں دفن کرے آواں کوئی آکھے نا کہ میں بیٹی دا باپا او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مارینا کہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لکھن دی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں باجا مار دی رہی ہوں میں بابا آ گیا آجا نان کے چلنے بابا کھلونے لے کے نہیں آیا مینوں نویں کھلونے لے دے نویں جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والیا جنگل آیا بچی نو دھپے بھی ٹھانک دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دو پٹے نہ ہول میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پیلان دیئے نہ لیکن دی بابا شامیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول گئی نہیں اولادہ والیا اج بھی ادھی رات ویلے باپ گھرے آبے اج بھی پتر سو جاندے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڑیک دیاں اج بھی باپ گھرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ دے اج بھی دھیاں دوڑ کے پیواں جفے مار لیندیاں عرض کی دی کملی والا قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے میں مٹی پاندہ رہے آؤ تے رو کے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ وے بابا مرینا میں تے تیریاں ڈیکاں کر دی رہی آؤ وے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں منگ دی بابا مرینا
میں کھلونے بھی نہیں مگدی بابا مری نا میں نانک بھی نہیں جاندی عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہا اور نکے نکے ہاتھ جوڑ کے بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دن دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بابا ہوندیاں نے عرض کی تھی سونے نے نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جا پر جاندی وار دس جا میرا قصور کی عرض کی تھی سونے ترس نہ آیا بچی جد دفنوں دے قریب آئی انہیں روکے آسمان بل بیکھیا کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیاں میں سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانے کہن لگی بے آنا والے بے ذرا جلدی آجا دیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا انا رہے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آگے دائیا چپ کر جا کیوں پیا نبی نور لانوئے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جڑی محمدیاں دی کئی کر دی ٹر گئی یا کر بھی دوسری باری گل سنائی تے میرے نبی فرمایا ایک باری اور سنا تین باری گل سن کے میرے نبی فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرما جنہوں اللہ دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں امام ترمذی فرما میرے نبی فرما جنہوں رب دو بہنا دے یعنی جدے تے بہنا تے بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی کریم نے فرما میری سنت سمجھ کے بیٹی تے بہن پیار کر کے انہوں جوان کر کے شادی کرے وہ جنت میرے اتنا قریب ہوئے گا جی وہ شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں